سویر دا گیا ہویا، ہالے تک نہیں آیا، شام ہو گئی اے تے اللہ ای خیر کرے۔ السلام علیکم اماں۔ ہائے مری ماں، ڈرا ای چھڈیا۔ پتر بھنگو، کنے دناں توں میں تینوں ویکھنی توں پریشان آں۔ میں تیری ماں، مینوں دس توں کیوں پریشان ایں؟ تے ماواں کول کوئی پردے نہیں ہوندے۔ اماں، توں مینوں صحیح سمجھی ایں تے میں کرنا پیار بسنتی دی بھین چھنو نوں، تے میں ابے توں ڈردا گل نہیں سی کردا، کیونکہ ابا تاں لا دے گا میرے چھوڑ۔ تے ہن گل ایہہ اے کہ اللہ دا واسطہ ای، توں ابے نوں منا تے چل کے میری رشتے دی گل کرو، میں ویاہ کرنا اے۔ پتر بھنگو، توں پریشان نہ ہو، تیرا پیو آندا تے اوہدے نال میں گل کر لینی آں۔ بھنگو، او تیرا پیو آن ڈیا اے، تے توں ہن اٹھ کے جا، تے میں اوہدے نال آپے گل کر لاں گی۔ اچھا اماں، ٹھیک اے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، میرے سر دا تاج آ گیا۔ اگے تاں توں مینوں ککھ نہیں سمجھیا، اج توں مینوں سر دا تاج بنائی کھڑی ایں۔ خیر اے تینوں؟ آ خیر ای اے، بھنگو پتر ہو گیا اپنا جوان تے آپاں اوندا کر دئیے ویاہ۔ کرماں والی اے، جے تیری نظر دے وچ کوئی گھر ہے تاں توں دس، آپاں چل تے رشتہ منگ لینے آں پتر دا۔ میری نظر چ رشتہ اک ہے، جیہڑا ہیگا نی چودھری گھنٹی، اوندے پنڈ جیہڑی رہندی اے بسنتی، اوندی بھین چھنو دا۔ اوئے او بسنتی دا ناں لینی اے؟ او بسنتی تاں بڑی بدتمیز اے، میں اونوں جاندا نہیں آں؟ او تاں کتے جیہی وڈی ہوئی، کیوں مینوں اوہدے منہ لوانا چاہنی اے؟ چل ٹھیک اے، بلا فیر اپنے پتر نوں۔ بھنگو، ایدھر آ۔ ہاں ماں۔ تیرے ابے نوں میں منا لیا رشتے واسطے، تے ہن آ چلیے رشتہ لین۔ چلو ماں۔ چلو۔ چلو، چلو۔ آہ کدے نیلے کھٹے منہ چک کے اگاں بھجے آندے نیں۔ السلام علیکم۔ السلام علیکم پتر بسنتی، کی حال اے؟ ٹھیک چاچا۔ ٹھیک اے۔ کی حال اے باجی؟ ٹھیک بھنگو، توں سنا؟ ہاں، ٹھیک آں میں۔ ہور سب ٹھیک ٹھاک؟ ٹھیک جی۔ چاچا، کیویں؟ خیر نال تاں آئے جے؟ اے میرے ہتھ بدھے ویکھ لے پتر بسنتیے، تیری بھین چھنو دا رشتہ لین آیا تیرے کول۔ او گل سن بڈھڑا میری، مینوں پتہ اے جیہڑی پر تسی آئے جے، سردیاں دے دن نیں، اتوں کم کار ہے کوئی نہیں، تسی تے لنگر بیڑن آئے جے، چھنو دا تے ایویں بہانہ لائی کھلے جے۔ چاہ چ ماریا سوٹا، تیرا پیو اے کالے رنگ دا کھوتا، تسی کی پیو گے؟ اک کپ چاہ۔ چاہ چ پائی چینی، توں ہیگی بڑی کمینی، تسی کی پیو گے؟ اک کپ چاہ۔ چاہ چ پایا موبائل، توں ہیں میل دی میل، تسی کی پیو گے؟ نہیں، نہیں، اسی کچھ پین نہیں آئے۔ گل سن میری بسنتیے۔ ہاں۔ اسی تیرے کولوں آئے ساں رشتہ لین، تے توں سانوں کیتا گندیاں، تے اسی ہن تیرے پنڈ دا چودھری نی گھنٹی، اوندے کول جانا تے اونوں کہنا ساڈا فیصلہ کر۔ امی ابا، اتاں اٹھو، چلیے آپاں۔ نکلو، نکلو۔ چودھری گھنٹی کی مینوں دانے دیندا اے بھئی؟ جو بھجے چلو چودھری گھنٹی کول، یا مینوں کھاون نوں دیندا اے؟ ہیں؟ چودھری گھنٹی نوں تسی کی بنائے پھردے جے؟ میرے واسطے چودھری گھنٹ کجھ وی نہیں ہیگا۔ میں ویکھ لیساں چودھری گھنٹی نوں۔ بھجو تسی، کوڑے نہ ہوون تاں۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ ہاں ہیلی کاپٹر، خیر اے، کدھر وینا ایں؟ میں تہاڈے پنڈ دیاں بڑیاں دھوماں سنیاں ہن۔ اسی آئے سی بسنتی والے، بسنتی نے بے عزت کر تے سانوں کڈھ دتا۔ بسنتی دی ایہہ جرأت، ساڈے پنڈ آئے مہماناں نوں بے عزت کرے، سانوں بدنام کرنا سو۔ آ بھنگو، جا بسنتی نوں بلا کے لیا۔ چودھری صاحب، اگے اوہنے سانوں بے عزت کر کے گھل دتا اے، تے تہاڈے کہن تے اوہ آ جائے گی؟ توں جا کے بسنتی نوں میرا ناں لویں، تینوں چودھری گھنٹی بلا رہیا، اوہدی آونی اے، ویکھیں فیر۔ ٹھیک اے چودھری صاحب، میں آیا۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ بہہ بسنتیے۔ ہاں جی چودھری صاحب، حکم کرو۔ آ میں کی پیا سننا؟ کی؟ آ تیرے پنڈ چ آن تیرے گھر، تے توں انہاں نوں بے عزت کر کے گھل دتا اے۔ نہ چودھری نہ، ایہہ ماری جاندے نیں اکے تے ٹھکے جھوٹ۔ میں انہاں نوں بے عزت نہیں کیتا۔ تینوں اس چیز دا پتہ تاں ہیگا اے، جیہڑی میری بھین چھنو اے، اوہ پہلے ای شادی شدہ اے، تے اتوں رشتہ لین آ گئے نیں اوندا۔ آ بھنگو جوگا، ہن دسو میرے کول کیہڑا رشتہ جیہڑا میں انہاں نوں دیواں؟ تے الٹا انہاں ایہہ گل کیتی اے جاون لگیاں۔ ایہہ آہندے نیں اسی جاندے پئے چودھری گھنٹی دے ڈیرے، ٹھیک اے؟ تے آہندے نیں، او چودھری گھنٹی آ بولی، او چودھری گھنٹی، جیندا گھڑتونا سر، تے آ بولیا جیندا بٹھل رنگا، گوہے دے بٹھل رنگا منہ اے۔ اوئے، تسی ساڈے پنڈ چ رشتہ لین آئے جے؟ او کدی کڑیاں نس کے آ جاندی ساڈے پنڈ جیہڑیاں، اسی اوہ نہیں کدے واپس کیتیاں۔ تسی ساڈے کول رشتہ لیندے ہو؟ ہیں؟ ایسی مزید فنی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل بگ پنجابی ٹی وی کو سبسکرائب کریں۔